گدا مصطفیٰ دے زمانے دے شانے گدا مصطفیٰ دے زمانے دے شانے نہیں اگلا مصرع نہیں پڑھنا چاہتا کہ تسا رل کے نال نہ پڑھو میرے ذوق آئے گا ذرا محبت نہ پڑھ لو گدا مصطفیٰ دے زمانے شان گدا مصطفیٰ دے زمانے دے شان منگیے جدوں بھی اے کرے دے عطا نے گدا مصطفیٰ دے زمانے دے شان گدا مصطفیٰ دے زمانے دے شان تین شعر میں پہلے کلام دے پڑھے نے اے دو شعر میں دے پڑھ کے میں اجازت لے لینی ہے لیکن اجازت تاں لواں گا کہ تسی رل کے پڑھو گے نہیں تے اے 4-5 شعر اور بھی بن سکتے ہیں کیوں جی ہاں جی میں تاں ہی تے کہہ رہا ہوں کہہ دو سبحان اللہ ہاں توجہ زمین ہے انہاں دی زمانہ انہاں دا زمین ہے انہاں دی زمانہ انہاں دا رب نال ہوندا یارانہ انہاں دا رب نال ہوندا یارانہ انہاں دا اللہ دی سوئے بڑے باوفا نے گدا مصطفیٰ دے زمانے دے شان میری حاضری داخلی شعر ہے ہاں گدا مصطفیٰ دے زمانے دے شان ایم تھوڑا جے تعارف ہے آخری شعر ہے ہاں کوئی ہو یا داتا کوئی ہو یا خواجہ کوئی ہو یا داتا کوئی ہو یا خواجہ پاک پتنے دا کوئی ہو یا راجہ پاک پتنے دا کوئی ہو یا راجہ کوئی ہو یا داتا کوئی ہو یا خواجہ پاک پتنے دا کوئی ہو یا خواجہ پاک پتنے دا کوئی ہو یا راجہ رضا سارے جگ تو رضا سارے جگ تو اے ہو دے جدا نے رضا سارے جگ تو اے ہو دے جدا نے بس گدا مصطفیٰ دے زمانے دے شان